یار سونا علی بھی بیٹھے حسن حسین بھی بیٹھے ہون گئے ابو بکر عمر عثمان بھی بیٹھے ہون دے میرے نبی دے یار بیٹھے نے چاروں طرف میرے نبی دے یار بیٹھے نے ایک روندہ روندہ جوان آیا آ کے کملی والے دی بارگاہ وچ عرض کردہ سونے میں ہلاک ہو گیا میں اپنا بیڑا گرک کر کے آ گیا میں بڑا جرم کیتا ہے میرے کملی والے فرماندے نے کیوں پریشان ہے دستے سے عرض کردہ سنیا حامیم دے کنڈلاں والیا حامیم دے کنڈلاں والیا ودوہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا مدینے دے تاجدارا میں روزہ رکھیا سی تے روزے دی حالت اندر سا روزہ دی حالت اندر سا سنیا اپنی بیوی نال صحبت روزے دی حالت وچ کر بیٹھا نوجوانوں توجہ کریا جائے سونے نبی دی بارگاہ وچ آیا کہ روئی جا رہا ہے میرے نبی دے غلام ہی بیٹھے نے جدو روئی جا رہا ہے سونے نبی دا غلام روئی جا رہا ہے سونے میں ہلاک ہو گیا میرے سونے کملی والے نے فرمایا پھر ایک غلام آزاد کر دے ایک غلام آزاد کر دے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام دی ٹاہ نکل گئی عرض کرتا ہے حامیم دے کنڈلاں والے میں غریباں میں مسکیناں میرے کولے نہیں طاقت نہیں کہ میں غلام آزاد کراں میں اتنی پاور دا مالک نہیں پھر میرے سونے نبی نے فرمایا او بیلیا میرے سونے نبی نے فرمایا میرے غلام جے ایک غلام آزاد نہ کر سکتا پھر 2 مہینے دے روزے رکھ لے عرض کردہ ماں آزاد دے کاجل والیا اگے ایک تے صبر نہیں ہو سکیا 2 کی میں رکھاں گا میرے سونے نبی نے فرمایا پھر 60 مسکین نو کھانا کھلا دے عرض کردہ سونے غریب ہی بڑا واہ کریمہ کا تیری کریمی تو صدقہ کے جاما سونے 60 بندے نو کھانا بھی نہیں کھوا سکتا غلام آزاد بھی نہیں کر سکتا سونے 2 مہینے دے روزے بھی نہیں رکھ سکتا اتنی گل کیتی تے میرے نبی دے غلام چہرہ ویکھن لگ پے اے تے رب دا حکم ہے یا غلام آزاد کیتا جائے یا 2 مہینے دے روزے رکھے جاما تے یا 60 مسکین نو کھانا کھلایا جائے میرے کریم بولے کرم بولیا ہائے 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 کریم بولے کرم بولیا رحیم بولے رحمت بولی سخی بولے سخاوت بولی عادی بولیا سونا رب آپ بولیا ہائے ہائے میرے سونے نے فرمایا بیلیا اوتھے بہ جا جدو غلاماں دے وچ بہ گیا غلام علامہ توے دے پہنے تے نال غلاماں بھی آکھیا دا بیلیا معاملہ مشکل ہے تے عرض کیتی ہوئے گی مجھے دنیا والوں لا وارث نہ سمجھ غلامہ عرض کیتی ہوئے گی بیلیا پیر پائیا ہے کم تے اکھا ہو کھڑا ہے سرکار بٹھا دیتا ہے تے اندر مجھے دنیا والوں لا وارث نہ سمجھو مجھے دنیا والوں لا مل کے سارے پڑھ لو مجھے دنیا والوں لا وارث نہ سمجھو او وارث ہے میرے پیارے محمد مجھے دنیا والوں مجھے نہ سمجھو مجھے دنیا والوں لا وارث نہ سمجھو او وارث ہے میرے پیارے مل
کے ایک زبان ہے بولو او وارث ہے میرے پیارے محمد ٹوٹے دلوں کے سہارے محمد بیچاروں کے ہے وہ چارے محمد قبر و حشر میں اور پرسلات سے گزرتے لگاؤں گا نعرے میں تیرے محمد میرے سونے دا غلام جدو بہ گیا اکھاں وچوں آنسو بھی آئے ہون گے کہ سونے نے فیصلہ نہیں کیتا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا غلام اتنی دیر تک جوان پیوندا ہے سر تے ٹوکرا جڑا کھجوراں دا بھریا آیا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ لے کے آ گیا یا رسول اللہ غریباں تے مسکیناں وچ ونڈ دے ویا جائے جدو کملی والے دے سامنے اتنی غرض کردہ غلام میری سرکار نے فرمایا وہ سوالی کتھے وے جس سوال کیتا ہے میرے سونے آواز دیتی بھائی سوالی کتھے جیڑا سوال پوچھنے والا کہو سبحان اللہ یا رسول اللہ حاضر لبیک یا رسول اللہ میں حاضر ہاں میری سرکار فرماندے نے ادھر آ جا ٹوکرا اٹھا اچھی سبحان اللہ اے ٹوکرا کھجوراں دا اٹھا جی یا رسول اللہ حکم ہوئے فرمایا یہ غریباں تے مسکیناں چ ونڈ دیویں ہولی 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 یا رسول اللہ میں بڑا غریب ہاں ہائے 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 چلو باہر جا کے ونڈ دیا جے یا رسول اللہ میرے تو وڈا غریب ہی کوئی نہیں تے نبیوں دے سلطان نے مسکرا کے فرمایا چل گھر لے جا پھر ہائے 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 رب کعبہ دی قسم سینہ ٹھر جاتا ہے میری سرکار نے فرمایا ونڈ دے یا رسول اللہ میرے تو زیادہ بھوکا کوئی نہیں ونڈ دے میرے تو زیادہ غریب کوئی نہیں ونڈ دے گلی محلے ہی ونڈ دے یا رسول اللہ میں جڈا غریب ہاں میرے گھر بچے بھی جڑے نے بڑے بھوک نال نے حساب کتاب بھوک والا بھی لگا کھڑا میں ونڈ نہیں سکتا سرکار فرمایا جا لے جا اپنے بچیاں نوں بھی کھا تے آپ بھی کہیں تیرا کفارہ ادا آ جائے گا پھر کہن دے سرور کہوں کہ مال کو سارے آنوں ہے آپ سب آدھیو دانا لو سرور کہوں کہ مال کو مولا شرم ذرا دور ہٹاؤ سرور کہوں کہ مال کو مولا کہوں تجھے سرور کہوں کہ مالکوں مولا کہوں تجھے باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے سرور کہوں کہ مال کو مولا کہوں تجھے باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے لے کر رضا نے ختم سخن اس پہ کر دیا خالقی قبر دا خلق کا مولا کہوں تجھے خالقی قبر دا خلق کا مولا کریم آقا دی کریمی وے سرکار فرمایا کر لے جا یا رسول اللہ ہو گیا کر لے گیا حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ والد محترم جنگ احد وچ شہید ہو گیا قرضہ بڑائی
تے جدو کھجوراں دا موسم آیا نا پک گئیاں کھجوراں سرکار دی بارگاہ چ حاضر ہو گئے یا رسول اللہ 6 میریاں بھیناں نے کنیاں بھیناں نے تے 6 دا حق بھی دینا ہے اسی ایک دا نہیں دیندے اسی وہ بھی مال کٹ کے آنے پہ ان دے بچے مردن تے مر جان ساڑے پڑ جان ایک دن پوچھیا جائے گا اس بارے یا رسول اللہ سونے ہو کملی والے ہو میرے بابا تو انہوں پتہ ہی ہے کہ جنگ عہد چ شہید ہو گئے نے 6 بھیناں بھی نے تے قرضہ بھی لوکاں دا دینا ہے تے بس تہاڈی بارگاہ چ آیا ترلا کرنا آیا یا رسول اللہ جس وقت میں کھجوراں لاواں نا تے میرے نال تسی چلو اچھی سبحان اللہ کہو یار بار بار بندہ کہے تے اچھا نہیں لگتا سینے جے ٹھنڈ پایا کرو سبحان اللہ کہہ کے پا کے او ذات دل آگے کہے کرو اندر دا لون لون تو اڈا کھڑا ہونا چاہیے ہے جدو رب دی حمد و ثنا تے سونے مصطفیٰ دا ذکر کر دے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا جابر بن عبداللہ جی یا رسول اللہ فرمایا چلو تسی کھجورا لاؤ یا رسول اللہ مینوں خطرہ ہے بھئی قرضہ اتنا دینا ہے بھئی کدھرے قرضے والے لڑ نہ پین میرے کریم آقا نے فرمایا نہیں تو کھجورا لا تے انہاں دیاں ٹیریاں علیحدہ بنا دیں جس لئے نہیں گل کی تھی نا حضرت جابر بن عبداللہ گئے جا کے کھجوراں لاندے پہنے لاندیاں تک نا جیڑے قرضے والے بیلیے لمحہ تے آ گئے ادھروں نبیاں دے سلطان بھی آ گئے آئے ہائے کریم آقا بھی آ گئے لیکن اس وقت لڑیا کوئی بھی نہیں ہونا جو کوئی لڑیا نہیں کردا جنہ لینا سی نا وہ لڑیا نہیں ناراض نہیں ہویا لیکن آپس لبو لہجہ جیڑا سخت کر کے گل کر دے حضرت جابر بن عبداللہ نا میرے کریم آقا علیہ السلام نے جس وقت ویکھیا نا کہ جابر بن عبداللہ دے بابا تے شہید ہو گئے نے تے قرضہ بڑا ہے تے قرضے والے نو ترایا بھی نہیں جاندا اسی تے لے کے ٹھڈنگی آکڑ جانے ہیں نا تے ترایا بھی نہیں جاندا جدے کول لاندے ہیں نا اودے نال لڑی دا نہیں او دا پھر ترلا مار کی ٹالی دا کئی آئے نے نا وعدے تو پہلے بھی میری کریم آقا دی بارگاہ چاہے نے رب کعبہ دی قسم میرے کریم آقا نے کسی نو ترایا نہیں خبردار نہ اسی تینوں نہیں دیندے جا جتھے لگ دے لال ہے اے اساں لوگ آنے ہیں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے تربیت نہیں میری سرکار نے فرمایا انج کر کے ایک ٹھیر لگا نا تے سونے کریم آقا ہے انج کر کے 3 چکر لائے نے 3 چکر لایا کیا جابر بن عبداللہ جی یا رسول اللہ اکیا سی کول بہ گئے ہن کھجوراں تھوڑیاں نے تے قرضہ لین والے چوکھے نے کہے سبحان اللہ بس گل اتنی ہے سرکار دا سچا غلام بن جا سچا ملاوٹاں چھوڑ دے جھوٹ چھوڑ دے چگل خوری چھوڑ دے رب کعبہ دی قسم تیرا دنیا اندر بھی کم بن جائے گا معاشر دے میدان وچ بھی بن جائے گا بس سرکار نال پیار کر لے سرکار دا بن جا جدو سرکار دا بن گئی پھر سارے بیڑے پار ہو جان میرے کریم آقا نے فرمایا جابر بن عبداللہ جی یا رسول اللہ آؤ ذرا کوئی تھے آ تکڑی تے رکھو انہاں نو تول کے دیو حضرت جابر بن عبداللہ اندے نے میرے دل دے وچ خیال آیا کہ اج ساریاں کھجوراں جاندیاں تے ٹر جان پینا دا حصہ نہیں بھی رہندا تے پھر بھی ٹر جان تے چلو پینا نو پھر میں کسے دے لواں گا لیکن ایک قرضے والے اج خالی واپس کوئی نہ جائے تے کھجوراں بھی تھوڑیاں جیاں نے نبیاں دے سلطان کول بیٹھے نے سرکار فرمایا جابر بن عبداللہ پریشان کیوں ہیں ترکڑی تے رکھ ترکڑی رکھی 3 چکر نبیاں دے سلطان نے لائے نے ترکڑی رکھی ہے جابر بن عبداللہ دے نے رب کعبہ دی قسم لوکاں نو تول کے دیندا پیا سارے قرضے والے دا قرضہ اتر گیا کھجوراں اونیاں پئیاں نے پھر کھجوراں اونیاں دی اونیاں پئیاں او سونے نبی دا کلمہ پڑھنے ہیں جس قبر وچ بھی ہونا ہے او سونے نبی دا کلمہ پڑھنے ہیں جس معاشر دے میدان سجدہ کر کے 14 دن سجدہ اے جڑی 14 والی گل کیتی بھابی حدیث پڑھدے نے اسی سنی تھوڑی دسنے 14 دن تک 50,000 سال دا ایک دن ہونا ہے 50,000 سال دا ایک دن ہونا ہے جیسا سرکار نال وفا نہ کیتی دعوے اسی کرنے ہیں بڑے وڈے دعوے نے ساڈے کہ سرکار قبر وچ آون گے تے جے کملی والے آن تے اگوں ساڈا اولیے ہی نہ ہونجدا ہویا تے پھر ملک منصب دی گل نہ منیا جے نبیاں دے سلطان دی گل پہ کرنا جیسا نماز ہی کوئی نہ پڑھی ہوئی تے پھر بعض اوقات بندے دے دل نے بڑا داڑھی رکھ لے بندہ زیادہ چوری کردا نہیں داڑھی نال چوری نہیں ہوندی ہتھاں نال ہوندی ہے اینا اکھاں نال وینا داڑھی نو کو کن نہیں لگے اکھاں نہیں لگیاں
یہ تینوں جواب اس گل دا بھی دینا پوے داڑھی رکھ لاں تے چور زیادہ بن جانا فراڈیا زیادہ بن جانا تیرا اندر چور ہے داڑھی میرے نبی دی سنت ہے توفیق رب دے بھی دے بعض اوقات نہیں جی نہیں ملک صاحب اجے داڑھی نہیں رکھنی کیوں جی میری شادی نہیں ہوئی ماما رشتہ نہیں دیندا چاچا رشتہ نہیں دیندا رب کعبہ دی قسم داڑھی رکھ تیرے چہرے تے نور ختم ہی نہ ہوئے گا اندے نے لوکاں سانو اچھی کہہ دے سبحان اللہ اوے لوکاں سانو آن ڈرایا تے رات قبر دی کالی لوکاں سانو آن ڈرایا پاوے پاپی ہوئے پاوے گناہگار ہوئے سیاہکار ہوئے پر میرے نبی دا غلام بن جا ویرو نہ دنیا در پریشانی نہ قبر چ نہ معاشر دا میدان اندن لوکاں سانو اوے آن ڈرایا تے رات قبر دی کالی لوکاں سانو آن ڈرایا تے رات قبر دی کالی اور میں سنیا اوتھے اونے آنا تو من یا نہ من تیری مرضی ہے ویرا اندن لوکاں سانو آن ڈرایا تے رات قبر دی اوے کالی میں سنیا اوتھے اونے آنا تے جدے موڈے کملی میں سنیا اوتھے اونے آنا تے جدے موڈے کملی کالی بیڑا اڑیا میرا وچی قبراں دے جتھے ویر بھی چھوڑ جان گے رشتہ دار چھوڑ جان گے بیڑا میرا اڑیا وچی اکھے قبراں دے تے جتھے مچ نہیں پاوے ڈر دے محبوب سبانی حبیب ربانی تے میری خبر لیو جے جب کر کے او نسبت جنا دی سونے نالو سی گل نسبت یا رب کعبہ دی قسم تیریاں ٹورا ایتھے ہی رہ جانیاں نے رشتہ داراں ایتھے ہی رہ جانے یہ دھیان ہے نا سرکار قبر وچ ہونا ہے جی آکھے تو پھر دوبارہ شعر پڑھ لواں ایویں ہجر نال اچھی سبحان اللہ کہہ دے میری گھڑی دے مطابق جے 5 منٹ تیرے لائے نے تے دل نال کہہ سبحان اللہ اندن میں سنیا اوے لوکاں سانو آن ڈرایا تے رات قبر دی کالی اور میں سنیا اوتھے اونے آنا میں سنیا اوتھے اونے آنا تے جدے موڈے کملی کالی اور بیڑا اڑیا اور بیڑا اڑیا میرا وچی قبراں دے تے جتھے مچ نہیں پاندے ڈر دے محبوب سبانی حبیب
کہ میری خبر لو جائے جب کر کے نسبت جنا دینال سنے دوسی تو کتی لگ سن پر اللہ عمل دی توفیق عطا فرمائے.